صلی اللہ علیہ یا رسول اللہ پڑھیے وسلم علیہ یا حبیب اللہ علی کے در سے علی کے در سے امن کا قانون ملتا ہے علی کے در سے امن کا قانون ملتا ہے علی کے نام سے دل کو سکون ملتا ہے علی کے نام سے دل کو سکون ملتا ہے ہم اس علی کو مانتے ہیں لوگوں کہ جس علی کا محمد سے خون ملتا ہے کہ جس علی کا محمد سے خون ملتا ہے اٹھے جنہیں شباز فضا اندر سب تو بکری پرواز حسین دیے جدوں کے رات قرآن دی کوئی پردہ مینوں لگدا آواز حسین دیے جدوں کے رات قرآن دی کوئی پردہ مینوں لگدا آواز حسین دیے حاکم انت نماز سب پڑھ دے یہ سب تو بکری نماز حسین دیے سب تو بکری نماز حسین دیے تو محبت سے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ پڑھیے وسلم علیہ یا حبیب اللہ ٹوڑتے دوائیاں میرے یار رہن دے ٹوڑتے دوائیاں میرے یار رہن دے آقا دے بیماراں نوں بیمار رہن دے آقا دے بیماراں نوں بیمار رہن دے چھٹی نہ درود تے
دنیا بے اتباری کسے دے اتھے پیر نہ لگے سب ٹر گئے وارو واری جڑے کہندے سی مرانگے نال تیرے جڑے کہندے سی مرانگے نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں نے او جڑے ترس دے عید نو دنے راتی اج انہاں وی بازیاں ہاریاں نے جدوں بال پچھلانے وال کھولے پرچی اڈی کے مار اڈاریاں نے کہ محمد بوٹیا جھوٹائی جگ سارا میرے نبی دیاں سچیاں یاریاں نے عید آئی میرا یار نہیں آیا شلا خیر ہوئے ہوتے دم دی ہار سنگار مینو چنگا نہیں لگدا کسے شے تے نظر نہ جمدی عید والے پہ عید مناوے تے میں رات گزاراں غم دی عید والے پہ عید مناوے تے میں رات گزاراں غم دی غلام فریدہ میرا یار نہیں آیا میری عید کسے نہ کاندی غلام فریدہ میرا یار نہیں آیا میری عید کسے نہ کاندی ٹر گئے یار محبتاں والے تے نال ہی لے گئے ہاسے اے دل نہیں لگتا یار محمد ہن جائیے کیڑے پاسے عیداں تے شب راتاں آئیاں یارو لوگ کرانو آئے عیداں تے شب راتاں آئیاں یارو لوگ کرانو آئے او نہیں آئے محمد بخشا جڑے آپ ہتھی دفنائے لائیو یار حوالے رب دے میلے 4 دناں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر